الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ذوق شوق نال محبت نال درود و سلام دا تحفہ پیش کرو مدنی دی بارگاہ دے اندر. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ. مجاہد اہل سنت، مناظر اہل سنت، خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جاوید احمد چشتی صاحب دامت برکاتہم العالی، حضرت علامہ مولانا قبلہ قاری محمد شاہد صاحب، دیگر علماء اہل سنت، معززین علاقہ، مہمانان گرامی، عوام اہل سنت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء. بعد دعا ہے اللہ جل شانہ دی مقدس بارگاہ دے اندر رب سونا دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے اس دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، اج دی اے روحانی وجدانی ایمانی مبارک محفل پاک بسلسلہ تعظیم قرآن دی رغبت واسطے سجائی گئی. اس دا اہتمام مجاہد اہل سنت مرد میدان حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جاوید احمد چشتی صاحب، اہل محلہ، دوستان دے تعاون دے نال تے مبارک جناب دے سامنے محفل پاک انعقاد پذیر. دعا ہے اللہ جل شانہ دی مقدس بارگاہ دے اندر رب سونا حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جاوید صاحب دی اس ادب والی محبت نو
ادب والے انتظام و انصرام نو اپنی پاک مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، خاندان سمیت دوستاں سمیت دارین دیاں سعادتاں نصیب فرمائے۔ دوستان گرامی، چک بنالا شریف دے لوگ مبارکباد دے مستحق نے کہ جنہاں نو یہ عظیم سعادت نصیب ہوئی، یا جناب دے کنڈ پیچھے اللہ دا مبارک قرآن محل شریف تعمیر ہے، اور جس جگہ جناب تشریف فرما ہے اے خانہ خدا مسجد شریف ہے، تو اس دی فیض و برکات، اس دیاں رحمتاں، اس دیاں برکتاں انشاءاللہ العزیز وقت قریب دے اندر اے وٹو برادران اور جتنے بھی باقی دیگر قوماں اتنے تشریف فرما نے، وہ انشاءاللہ العزیز اس دے فیض و برکات لٹن گے، اور مبارک قرآن دی تعظیم دے حوالے نال اساں امید کرنے ہاں کہ دوست احباب حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جاوید صاحب نال تعاون بھی فرماؤن گے ہر قسم دا، اور انہاں نو اس مبارک کام تے داد بھی دین گے انشاءاللہ العزیز۔ اور ذہن چ رکھیا جے دوستان گرامی، جگ دے اندر ہر محب اپنے محبوب دیاں کمزوریاں لبدا ہے، توجہ ہے جے، ہر محب اپنے محبوب دیاں کمزوریاں لبدا ہے۔ کس واسطے لبدا ہے؟ تاکہ محبوب دا دل جتاں، مقصود صرف دل جتنا ہوندا ہے، وہ میرا بن جائے، میں اوندا بن جاں۔ اور ذہن چ رکھیا جے دوستان گرامی، محبوب نو راضی کرن واسطے اخبارات دے اندر، ٹی ویاں دے اندر تساں اخباراں اور ٹی ویاں دے اندر سنتے رہندے جے کہ عاشق اپنی محبوبہ سے دل برداشتہ ہوا اور چوبے مار گولیاں کھا کے اپنی زندگی دا خاتمہ کر بیٹھا ہے۔ یہ آخری درجے دی اپنی محبت دا اظہار ہوتا ہے، ان دے دل جتن واسطے آخری کم ہوتا ہے، تاکہ جگ نو پتہ لگ جائے اور بالخصوص یار نو پتہ لگ جائے، یارا اساں انہاں تیرے نال پیار کرنے ہاں کہ اپنی زندگی، قیمتی زندگی دا خاتمہ کرن دے در پے ہو گئے ہاں، وہ ساڈا حالی بھی تو نہیں بننا۔ توجہ نہیں فرمائی جے۔ اور یہ دستور ہے، یہ قاعدہ ہے، یہ قانون ہے کہ محبوبہ دیا کمزوریاں اور محبوبہ نو خوش کرنے واسطے عاشق بہت کچھ کرتے ہیں۔ تو میں پوچھنا بیلیا، اوے آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم خدائی دے محبوب نے ہیں کہ نہیں؟ اوے محبوب حقیقی نے، معشوق حقیقی نے، بولو یار۔ لجپالا جے مدنی نو راضی کرنا چاہنے، آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم سونے لجپال دا دل جتنا چاہنے، تے مدنی جیڑیاں، مدنی لجپال دیاں جیڑیاں محبت والیاں چیزاں نے، انہاں نال پیار کرنا شروع کر لے، انہاں دی تعظیم کرنی شروع کر لے، انشاءاللہ العزیز مدنی دا دل جت لیا، دونوں جہانا چیزاں پا جائے گا۔ اور میں مسلمانہ اس حد تک جناب دی بارگاہ دے اندر عرض کرنا، اوہ حسین لجپال غریب نواز رضی اللہ تعالی عنہ نفوس سے 72 نفوس سے قدسیہ سمیت قربان ہوئے نے۔ بولو ذرا، بولو ذرا، بول دیو، کوئی گل نہیں۔ 72 نفوس سے قدسیہ قربان ہوئے نے۔ کادے تے قربان ہوئے نے؟ دس سکتے ہو؟ بولو یار، یار گل سنو، اللہ تعالیٰ تہاڈیاں جتراہٹاں قائم رکھے، اللہ تانوں ہور عزتاں عطا فرمائے، تے بولن دے اندر پریشانی نہیں لینی بھی چاہیے، گل چنگی ہوئے داد بھی دینی چاہیے، اور نال آسرا کرنا چاہیے تاکہ تہاڈا بھی اس کار خیر دے اندر حصہ پی جائے۔
میں پھر گل دہرا دینا، ہو سکتا ہے ساؤنڈ دے اندر تانوں گل سمجھ نہ آئی ہوئے، حالانکہ ساؤنڈ تے بہترین ہے، توجہ نہیں فرمائی جے، اس دے باوجود بھی اگر نہ سمجھ آوے میں دوبارہ عرض کر دینا۔ حسین لجپال غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ 72 نفوس قدسیہ سمیت اپنے جان دا نذرانہ دیتا ہے، کس پیچھے دیتا ہے؟ اللہ دے قرآن پیچھے، اللہ دے قرآن پیچھے کیوں نہ دین؟ مدنی لجپال فرمایا سی، سن لو ذرا، فرمایا جدو بادشاہ تے قرآن وکھرے وکھرے ہو جان، اے میرے یارو عیسیٰ علیہ السلام دے یارا وانگو آریاں وچ چیرے جایا جے، سولیاں تے لٹک جایا جے، پر قرآن دا دامن چھڈنا، اور صدقے جاواں حسین قرآن نال نے قرآن دا دامن چھڈیا، کیونکہ مدنی جو فرما گئے میں اپنیاں دو چیزاں اپنی امت نو دے چلیا، ایک اپنی اہل بیت، ایک اللہ دا قرآن۔ بولو یار، یارا اسے مبارک قرآن بے ادب کی خاطر اور آداب کی خاطر حضرت علامہ مولانا قبلہ خوشامد نہیں، اے انہاں دا ادب دا بو بولدا ثبوت ہے جناب دی کنڈ پیچھے اللہ دے پاک قرآن دا۔ کوئی محلہ اپنے گھر دے بناوندا ہے، کوئی یاراں واسطے بناوندا ہے، نویاں تے اعلی امپورٹ کر کے باہروں قیمتی قسم دے تحائف تے تحفے یاراں واسطے بناوندا ہے۔ قسم خدا دی کر کے نا مبارک قرآن محل شریف انہاں اللہ دے قرآن واسطے بنا چھڈیا ہے، تے انہاں دی محبت اور ادب دا بو بولدا ثبوت ہے، اور ساڈے واسطے باعث فخر ہے، اور ساڈے واسطے باعث فخر ہے گل کہ اللہ سونے نے سانو انج دے یار عطا فرمائے نے، انج دے دوست عطا فرمائے نے جڑے قرآن دے ادب اور قرآن دی خدمت کرن دا جذبہ رکھ دے نے۔ تو دوستا جس قرآن تے مدنی دا خون مبارک لگے، جس قرآن تے حسین لجپال دے 72 نفوس قدسیہ لگن اور فخریہ لگن، جس قرآن تے صحابہ، آل بیت، داتا حضور، بابا فرید، خواجہ اجمیری، میاں شیر ربانی اور ہر وقت دا ولی اس قرآن پہ اپنی جان دینا فخر محسوس کرتا ہے، اور چلیا اسے قرآن دے ادب دی خاطر ساڈے دوستاں بالخصوص حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جوید صاحب نے محل شریف چا بنایا ہے، ایک آدھے واسطے بنایا ہے تاکہ جیڑی بے قدری قوم ہے جنہاں نو مدنی راضی کرن دا ول نہیں اور نہ کرنا چاہندے نے، بے توجہی دی وجہ نال یا غفلت دی وجہ کہہ لو یا دنیا دے مال تے دنیا دے لالچ دی وجہ نال وہ قرآن تو روح گردان ہو گئے نے، چشم پوشی کیتی بیٹھے نے۔ سانو ساڈے دوستاں اوہی غفلت دا پردہ لان واسطے موقع فراہم فرمایا ہے۔ اللہ دے قرآن محل دی صورت دے اندر بسیطہ قرآن، شہید قرآن اور مقدس اوراق جنہ دی اج میں آنا ہونا اس قوم نو کدی روڑی تے موبائل ڈگا نظر نہیں آئے گا، وہ کدی دیکھا جے روڑی تے موبائل ڈگا، کدی اس قوم دا روڑی تے لوہا ٹوٹا نظر نہیں آئے گا، پلاسٹک ٹوٹ جائے تے گھر رکھ لیندا ہے شہیدیا 4 پیالیاں ہی صحیح، سچی بولیا جو ہے۔ یعنی دنیا دی کوئی چیز اس قوم نو بازار تے روڑی دے اندر نظر نہیں آئے گی، حقیر تو حقیر۔ یار افسوس ہے اج سچا قرآن بھی ساڈا ہوے، او کدی تریا دا ورکا روڑی تے ویکھیا جے؟ بولو تو صحیح۔ انجیل شریف دا، زبور شریف دا، چوڑیاں دی اپنا ہندوؤں دی گرنتھ دا ورکا، سکھاں دی وید اپنا سکھاں دی گرنتھ دا ورکا، ہندوؤں دی وید دا ورکا تساں روڑی تے نہیں بخا سکدے۔ او اساں ایڈے بدبخت بن گئے ہاں، اخبارات دے ذریعے، اشتہارات دے ذریعے اور قرآن مجید فرقان حمید دی ایڈی سستا ورکا لا کے او جناب جی چھپائیاں ہو رہی نے، پھر ہاڑی سونی دے ادھار تے پنڈاں دے اندر عام سپیکراں تے اعلان ہوندے نے، قرآن لے جاؤ ہاڑی دے ادھار تے لے جاؤ، سامنی دے ادھار تے لے جاؤ۔ اور میں ایک گل کر لگا زمین جگان دی خاطر، او کدی انگلش دی کتاب بھی ہاڑی دی ادھار تے لبھی جے؟ اب بولو تو صحیح یار،
ریاضی دی کتاب تانوں سامنے دے ادھار تے لبھی ہوئے تے افسوس نہیں یار جو ہی اللہ دا مبارک کرام میں ننکانے گیا ننکانے اوتھے سکھاں دی گرنتھ انہاں دے اس محل وچ پئی ایسے محل وچ پئی ہے کہ سونے دی پالکی توجہ ہے جی سونے دی پالکی 3 مزدور یعنی وہ کام کرنے والے بدل رہے ہیں 8 گھنٹے بعد جڑے صرف وقت انہوں ہوا دیندے نے ہر 8 گھنٹے بعد پھل نویں پے رہے نے پرانے تبدیل ہو رہے نے وہ سچی بولے اور سنو اگلی گل جس کمرے وچ گرنتھ پئی اس کمرے وچ مسلمان بھی سر ننگیوں نہیں وڑ سکدا یار انہاں کوڑیاں نو اپنی کوڑی کتاب دا ایڈا ادب ہوے چلیا تو تے سچا ہے تے تیرا قرآن بھی سچا ہے تے اج اوہی رب دا قرآن نالیاں کھیلیاں روڑیاں کتاباں دے ذریعے اشتہاراں دے ذریعے اخباراں دے ذریعے اور ناقص چھپائی اور ناقص ترتیب کاغذ ناقص لا کے جڑا اخباراں نو ورقہ لگدا ہے اج اوہی اللہ دے قرآن نو لگدا پیا ہے ایک دن پڑھو تے دوجے دن ورقہ بسیدہ یا پیا پئی سلا ہو کے وہ پڑھن دے قابل نہیں رہندا او مسلماناں ایسے ہی مقدس اوراق اور قرآن مجید بسیدہ دی خاطر اے اللہ دا قرآن محل تواڈے سامنے تمیر ہے میں تے بھئی دلوں کھول کے میں الحمدللہ کسے قدردان دے در دا پانی پیتا ہے میں تے دلوں کھول کے پورے وثوق اور محبت دے نال حضرت علامہ مولانا قبلہ کاری محمد جوید صاحب نو داد دینا تو میں مانگدا نہیں جے دل والے ہوو گے تے تسی بھی ضرور دیو گے اے ذوق جناب دا دعا ہے اللہ سونا اس امت نو امت مصطفیٰ نو ادب دی توفیق عطا فرمائے اور الحمدللہ اے ونالے شریف ہی نہیں میں ونالے شریف کیوں آکھیا ہے کیونکہ اتنے قرآن محل بن گیا ہے توجہ ہے ہی رب دا گھر بن گیا اور سنو مسجد دی تعظیم بھی قرآن دسدا ہے مکے دی تعظیم بھی قرآن دسدا ہے مدینے دی تعظیم بھی بولو تو صحیح ہے سارے جگ دے پاکاں دی تعظیم اللہ دا قرآن دسدا ہے تو یار جی ایڈی اعلیٰ کتاب ہے تو پھر ادب بھی تے اعلیٰ ہی ہونا چاہیے نا یہ قوم دا ادب اساں کی کیتا ہے اساں کی کیتا ہے قسم خدا دی کر کے نا سکھ اپنی گرنتھ واسطے سونے دی پالکی بناون اور کدی اس قوم نے بھی کوئی اس قرآن دی حفاظت دی خاطر کوئی ریل بنائی ہوئے اچھی لکڑی دی بنائی ہوئے ہاں جی یہ میں تے ویکھے یا اونج ننگے پنڈے تے جے غلاف پاونا ہے او غلاف پاونا جڑا سوانی کپڑا ساڈا نہیں پاوندی سوانی نہیں ساڈی پاوندی او کپڑا ایڈا سستا ترین تے او کپڑا اٹھ کے رب دے قرآن دے غلاف بنا دینا اے با ادب قوم دا کم نہیں ادب والیاں دی ایک گل چا سناواں ہے ذوق تہاڈا نعرہ تکبیر پانی پلاؤ جی نعرہ حیدری نعرہ تحقیق قرآن سناواں مسلمانوں پہلے ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤندا ہے وَمَن يُعَظِّمْ شَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اللہ سونا فرماؤندا جیڑا ساڈیاں نشانیاں دی تعظیم کردا ہے ساڈیاں نشانیاں دا ادب کردا ہے او اندر دا پرہیزگار ہے اندر دا پرہیزگار ہے صدقے جاواں توجہ فرما او بیلیا اللہ دی بس سب تو وڈی نشانی سید الانبیاء نے 1.25 لاکھ نبی نے داتا حضور نے خواجہ جمیری نے بابا فرید نے ہر اللہ دا پیارا رب دی نشانی ہے اور اینا نشانیاں ساریاں تو وڈی نشانی سید الانبیاء تو بعد اللہ دا قرآن ہے او بیلیا جڑے اللہ دے قرآن دا ادب کر دینے محبت کر دینے تعظیم کر دینے لوکاں دے سامنے نہیں جگ نو وکھاؤن دی خاطر نہیں اللہ دے قرآن دا ادب دلوں کر دینے رب فرماؤندا ہے وہ اندر دے پرہیزگار نے اندر دے تقوی والے نے
میں مثال دینا وہاں وہ محفل دا پاک ہونا یہ کوئی وڈی گل نہیں، محفل دا پاک ہونا یہ وڈی گل نہیں۔ میں بھی بزرگ بن کے بہ سکنا وا جی بیٹھا وہاں، تسی بھی بزرگ بن کے بیٹھے جے، تھوڑے بارے بھی قیاس کیتا جا سکتا ہے کہ بڑے متقی نے، بڑے پرہیزگار نے، ادب نال بیٹھے نے۔ او بیلیا اے زہر بھی سانو تھانو پاک آکھے گا جدوں بندہ اندر دا پرہیزگار بندا ہے، اس دی حال اس دا جناب جی سوچ کنج دی بن جاندی ہے، اون دے بارے کیسا نظریہ بن جاندا ہے۔ تے قرآن جنوں اندر دا پرہیزگار آکھدا ہے، توجہ ہے جی، اندر دا پرہیزگار اونوں آکھیا جاندا ہے جیڑا کلا بیٹھا ہوئے، کلا بیٹھا ہوئے، بریائی میسر ہوئے، برائی میسر ہوئے، بے ادبی کرنا میسر ہوئے، رب تو ڈر جاوے، آکھے مولا بھاویں جگ نہیں ویکھ رہا تو تے ویکھ رہا ہے، میں اس کام دے نیڑے جانا ہی نہیں۔ اللہ سونا فرماؤندا ہے جیڑا ساڈیاں نشانیاں دی تعظیم، ساڈیاں نشانیاں دا ادب کردا ہے، او اندر دا پرہیزگار ہے۔ او دعا کرو مسلمانوں سانو رب سونا اندر دی پرہیزگاری عطا فرماوے، اندر دے تقوی والے بن جائیے۔ آنا چیز اس قرآن دے ادب دے حوالے نال ایک گل کراں جے ذوق ہوئے ذرا کھڑ کے دھڑکے نال کو قرآن دے حوالے نال ایک عرض کراں۔ سیدنا بشر حافی جان دے جی، سیدنا بشر حافی رضی اللہ تعالیٰ عنہ اے امام مالک پاک دے دور مبارک وچ ہوئے نے۔ سیدنا بشر حافی رضی اللہ تعالیٰ عنہ شرابی سن، لفظاں تے غور ہوئے، شرابی سن، بہت بڑے شرابی سن، شراب پی کے باہر آ رہے نے، مست نے، شراب کے اندر دھت نے، بازار وچ آ رہے نے، رستے دے اندر کی ویکھدے نے، بسم اللہ شریف دا ٹکڑا، بسم اللہ شریف دا ٹکڑا لکھیا ہویا سی، پیر دے اندر نظر آیا، آنکھ کھلی ہے، دھچکا لگ گئے، بسم اللہ شریف دا ٹکڑا چایا ہے، گھر گئے نے، اس بسم اللہ دے ٹکڑے نو دھوتا ہے، خوشبو لائی ہے، اس ٹکڑے شریف نو اچھی تھگاں تے اچھی جگہ تے مکان دے اندر رکھ چھڈیا ہے، آکھدے نے مولا او تو بھی بلند ہے، تیرا نام بھی بلند ہے، پیراں وچ ہوے اے ساڈی غیرت گوارا کردی نہیں، اون دی تعظیم کر کے اچھی تھان تے رکھ چھڈیا ہے۔ آپ سو گئے نے، شراب کی حالت دے اندر ہی سو گئے نے، رات ستے نے، خواب دے اندر ویکھ دے کی نے، فرشتہ آیا ہے، فرشتہ آیا ہے، آخدا بشرا اوے اللہ دے نانو تو خوشبو لا کے اچا کیتا آئی، اوے اللہ نو تیری ادا اے ادب محبت پہ ایسا پسند آیا آئی، رب سونے نے تیرے نانو خوشبو والا کر چھڈیا ہے، تے عرشاں فرشاں تے بلند کر چھڈیا ہے۔ اللہ جبالا رات شرابی سی، توجہ دے گا، توجہ ہوے غور ہوے، رات شرابی سی، صبح اٹھیا ہے، ولیاں دا سردار بن گیا ہے، آپ دے بارے آوندا ہے، آپ دے بارے آوندا ہے، حافی پیروں ننگے والے نو آکھدے نے جڑا جُتی نہ پاوے، حافی پیروں ننگے نو آکھدے نے جیڑا جُتی نہ پاوے، آپ نے جُتی پاؤنی چھڑ دیتی، مولا تیرا نام اچا ہے، کدرے میں مجرم دے پیر تھلے نہ جاوے، حافی جُتی نہیں پاوے گا، آپ سرکار نے پیروں ننگیاں جدھر جانا تشریف لے جانا، لفظاں تے غور ہوے،
اللہ قدر پائی، اللہ قدر پائی، فضل فرمایا جانورانو حکم ہویا او جانورو جدروں ساڈا یار گزرے گا کدی راہ وچ گوبر کرنا ہی نہیں۔ اے سیدنا بشرا بھی سرکار دی گل پہ کرنا وا، راہ شرابی ہوئے دن ولیاں دا سردار ہوئے، او کیڑی چیز ولایت دے چھڈی اے، مال ادب دی دولت نے رنگ چھڈیا اے۔ تاں ساڈا پیر باہو فرماوندا جے ذوق ہوے سناواں کھڑکے دڑکے نال بو، ساڈا سخیاں دا سلطان فرماوندا ہے بے ادبا او نا سار ادب دی او بے ادبا دی او غیرت بوتھی وانجھے ہو جیڑے ہونی او مٹی دے پانڈے پانڈے او جیڑے ہونی او مٹی دے پانڈے او کدے نہ ہوندے کانجھے ہو جیڑے بڑ قدیم دے او یارا کھیڑے او تے کدے نہ ہوندے رانجھے ہو جنہ ادب نہ او سکھی باہو باہو او جنہ ادب نہ تے دوئی جہانی وانجھے جو ہے مسلمان ایک دن نا ڈنگر نے گوبر چا کیتا، ڈنگر نے چرواہا کہن لگا آج کہن لگا لگدے نے سیدنا بشرافی انتقال فرما گئے نے، او لاجپالا تینوں کیویں پتہ لگا انتقال فرما گئے نے؟ فرمایا انہاں دے ہوندیاں کدی جانور گوبر نہیں سن کردے جے اج کر بیٹھا لگدا ہے وصال فرما گئے نے۔ تو مسلمان میں حیران ہونا سونے ربا تینوں نمازاں بھی اس بلندی تے نہیں پہنچاؤندیاں، روزے بھی اس فائدہ دیندے نے، توجہ نہیں فرمائی نے؟ بولو تو صحیح، جڑا ادب والا ہوے گا نمازاں ضرور پڑھدا، میرا مطلب اس تو غلط نہیں لینا، مطلب یہ ہے کہ ادب دی دولت ایسی ہے، ادب چیز ہی ایسی ہے کہ قسم خدا دی کر کے نا 6 وریاں دے چلے کٹ کے بھی اوتھے بندہ مقام تے نہیں پہنچدا جڑا ادب دی دولت بچا چھڑدی۔ اج ساڈے وچوں ادب ہی کٹیا گیا ہے، ادب تو ہی اساں ویلے ہوئے ہاں، اج زمانے بھر دیاں ذلتاں ساڈے مقدر بن چکیاں نے۔ او مسلماناں او قرآن دا ادب تے زرال ورا ہے، جڑے بسم اللہ شریف دے ٹکڑے دا انج ادب کردے نے کہ آندے نے مولا
اے تیری تھان نہیں، تیری تھان اچھی. ہائے ہائے بولو تو صحیح یار. اج قوم اپنے ہتھی 15 روپے دی 20 روپے دی اخبار لوے، پڑھ لوے، ردی چ ٹر جاوے. ہر اخبار دے پہلے صفحے تے اللہ دے قرآن دا ترجمہ ہوئے، پوریاں پوریاں سورتاں لکھیاں ہون. پھر وہ جی رکھدا وہ سیانے آندے نے بندہ رجدا مال نہ لئی، رجدا دل نہ لے. توجہ نہیں فرمائی. بھوکھی قوم ہے وہ پھر جی 5-7 کلو جڑ گیا، چکیا تے جا کے ردی دی دکان تے کباڑیاں نو ویچ آیا ردی بنا کے. ہاں جی اس کباڑی والے کولو پھر سبزیاں والے لے گئے، فروٹاں والے لے گئے، سموسے والے لے گئے، پکوڑے والے لے گئے. اللہ دا نام پاک کتر کتر کے نالیاں تے گٹراں وچ جاوے. او چلیا ذہن وچ رکھی اللہ سونا کدی بے ادباں نوں عزت نہیں دیندا. جے عزت چاہنا ہے اللہ دے قرآن دا ادب کرن والا بن جا. قسم خدا دی کر کے آنا رب پھر تینوں وہ عزت دے چھڈے گا جیڑیاں محمد بن قاسم تے سلطان صلاح الدین ایوبی ورگیاں نوں رب دیندا. آؤ دوستو اس ضمن دے اندر تانوں ہور گل سناواں جنہاں نوں رب نے عزتاں دتیاں نے تے کس چیز دے نال لبیاں نے. سنے گا تے کلیجے وچ ٹھنڈ پے جائے گی انشاءاللہ العزیز. میں موضوع کچھ ہور سوچیا سی لیکن جدوں ذوق ویکھیا قسم خدا دی میں آخیا کیوں نہ ہوئے اساں بھی رغبت دی گل کریے. ہو سکتا ایک مسلمان چ ادب والا جذبہ پیدا ہو جائے تو تواڈے صدقے میں مجرم دی بخشش ہو جائے. سیدنا محمود غزنوی جانتے ہو یہ بابے فرید دے دادیاں وچوں نے. ہائے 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 کون نے؟ بابے فرید لجپال جو جنہ سانو کلمہ پڑھایا مرو بول دے نہیں جے وٹو تھوڑے تو بابے فرید دا بڑا ہی احسان ہے. نہیں جے منتے احسان بابے فرید دا، جے منتے جی پھر کھڑ کے دڑکے نہ بولو. بابے فرید لجپال دے دادیاں وچوں سیدنا محمود غزنوی نے. اے مبارک سلسلہ چلیا کتوں ہے؟ ساری گل سناواں گا تو سواد پھر آئے گا. ہے ذوق تہاڈا؟ پہلو کلندر اقبال دا شعر نہ وہ عشق میں ہے ذوق تہاڈا؟ تہاڈی سستی نے مینوں شعر بلاونا ہے. جے سستی دور کرو گے تو پھر صحیح بھی آ جانا ہے. نہ وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ غزنوی میں تڑپ رہی، نہ وہ غزنوی میں تڑپ رہی، نہ وہ خم ہے زلف ایاز میں. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس گل دی اہمیت یہ پوری گل سناؤن تو بعد تسی لاؤنی ہے کیونکہ جب تک شخصیت دا تعارف نہ ہوے گل سواد نہیں دیندی. میں مثال دینا جی ضرور سناواں گا. میں مثال دینا کہ جب تک شخصیت دا پیار نہ ہوئے کدی اس دی گل دی اہمیت. ابو جہل دے دل وچ مدنی دا پیار نہیں سی. ہائے ہائے میں بڑی بڑی گل کر گیا مرو داد دیو اے بولو جا. ابو جہل دے دل وچ مدنی دا پیار تے محمد علی لجپال دی شخصیت ادب نہیں سی. موجزے ویکھ کے بھی منیا. بولو تو صحیح یار. سونے صدیق دے دل وچ مدنی دا محبت ٹھاٹھا ماردا سی. تے ابو جہل کہن لگا راوی ہویا ابو جہل روایت کیتی ابو جہل نے کیڑی مدنی معراج تے تشریف لے گئے سن. بولو یار قرآن گواہی دیندا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام
مسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ سونا فرماؤں سا اپنے محبوب نو میں تفصیل چ نہیں جانتا. سیر کرائی مدنی سیر فرما کے واپس آئے نا گل سمجھا جی تمہیں اوتھے جوڑاں گا جتوں میں گل ٹوری. مدنی واپس آئے رستے کے اندر ابو جہل ٹکریا. سب تو پہلا کون ٹکریا؟ عشق دی گل کر لگا جدو شخصیت دی محبت ہوے اون دی گل دی بھی محبت تے تعظیم ہوندی ہے تے اوندا ادب ہوندا ہے اوندا وقار ہوندا ہے. ابو جہل ٹکریا. مدنی فرمایا سانو راتوں رات رب نے سیر کرائی ہے مسجد احرام تو لے کے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اساں سیر کیتی. ہن مسلمانوں او 80 دناں دی مسافت سی. کنے دناں دی؟ 80 دناں دا آن جان دا سفر سی. تے مدنی فرمایا رات دے تھوڑے جے حصے وچ اساں سیر کر رہے ہاں. ابو جہل ویکھ کے جاندا ہوئے مدنی سونیا سچی پہ گل کرنا کوڑا جو سی کتا. توجہ نہیں فرمائی جی. فرمایا ہاں سانو سیر رب نے کرائی. آخر میں تواڈے کول ایہو گل بندیاں وچ پوچھاں گا تے کرو گے؟ فرمایا کیوں نہیں کراں گے. توجہ نہیں فرمائی جی. دل دے اندر کمینگی لے کے خوشی خوشی آیا بھی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے محبوب نو بڑا سچا آندے نے. اج صدیق دی صداقت دا امتحان لینے آ بھی یار اصل تے ظالم ایسی نا زہر بھی حواس خمسہ دا پابند. توجہ نہیں فرمائی. معجزات نو نہیں سی منن والا زہر بھی سی نا جویں اے ڈورو طبقہ ہے. توجہ نہیں فرمائی جی. لو جی یہ کیویں ہو گیا جی پھر یہ کیویں ہو گیا؟ ظالما رب نو کمزور سمجھنا مدنی نو کمزور سمجھنا. توجہ نہیں فرمائی جی. سیدنا صدیق اکبر دی بارگاہ چ آیا ابو جہل. توجہ ہے جی. عرض کردا ہے اے صدیق کوئی بندہ یہ گل کرے کہ سانو راتوں رات اسی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیر کر کے تے واپس بھی آ گئے ہاں. بسترا بھی گرم ہے تے کنڈی بھی ہلن ڈئی. بولو اے او صدیق منے گا؟ فرمایا کوئی آکھے تے نہیں مننا دا وہ پکی گل نے. فرمایا پکی گل نہیں مننا گے. دلوں دلی بڑا راضی ہویا بھئی اج نے مدنی نو نعوذ باللہ جھوٹا کہہ دینا. آندا ویکھ لے صدیق. فرمایا یار کوئی آکھے نہیں مننا گے. آندا پھر صدیق سن جنوں تو اپنا نبی ماننا ہے جنوں اپنا محبوب ماننا ہے معشوق ماننا ہے اج اونا ہی فرمایا کہ رب نے سانو رات دے تھوڑے جے حصے وچ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اسا سیر کر آئے ہاں. بسترا گرم ہے کنڈی ہلن ڈئی. او منن گے منو گے؟ ہون دس تیرا کی عقیدہ تے کی نظریہ تے کی فتوی ہے؟ آ فرماؤندے نے لعنتیا او تو کوئی بھی گل کر رہا مدنی کوئی تے نہیں. ہائے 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 مدنی ہائے ہائے اے تن میرا او چشی لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا دٹھیا او سانو صبر نہ آوے میں ہور کتے ول پجاں
محمد دا مدنی دا سونے دا او دیدار وے باہو سانو لکھ کروڑا ہزار ہلکی جی ایکو کٹایا جی ہلکی جی میں گل سمجھا لوا ابو جہل دے دل وچ مدنی دی محبت نہیں مدنی تے منہوں سن کے بھی منیا ہائے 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 تے سونے صدیق دے دل وچ مدنی دی محبت تے راوی روایت کرن والا ابو جہل ہے یار سمجھو مرے روایت کرن والا گل کون ہے گل لے کے آن والا کون ہے ابو جہل تے سونا صدیق من کے فرما رہے ہیں ظالم مدنی کوئی نہیں مدنی تے سید لمبیا نے تو کی گل کرنا سونا اس تو بھی پہلے فرماوے تے سچ ہی ہونا ہے اوتھے کوڑ دا شبہ ہی نہیں ہائے ہائے اور سمجھ مسلماناں نہ چیز گزارش کر رہا سی کہ جب تک شخصیت دا پیار نہ ہوئے ان دی گل دی اہمیت نہیں ہوتی اج ویکھنا انگریز نال سانو محبت ہے سچی بولیا جی محبت ہے سانو تے ساڈا منڈا نائی کول جا کے کہندا نائی او فلانا ویکھ جویں او ایتھے مکھی لائی کھڑا میری دی اوویں دی لا دے سچی بولیا جویں او فلانا اداکار ویکھ جویں ایتھے فرینچ بنائی بیٹھا میری اوویں دی فرینچ بنا دے اگر میرا چہرہ اون دے نال نہ رلیا پاولے بھی ماراں گا تے روپیہ بھی ایک نہیں دینا میں وٹو ہنا بولو تو صحیح یار ساڈا لباس یار ورگا ساڈے چلنے پھرنے لباس یار ورگے ساڈے چہرے یار ورگے ساڈے کھانے پینے لین دین کرنے پرنے مرنے سب اندے ورگے کیوں نے اس واسطے نے کہ ساڈے دل وچ اس دا پیار آ گیا ہے او چلیا جنہاں دے دل وچ سید لمبیا دی محبت ہوے گا انہاں نوں ویکھ کے چوڑا یاد نہیں ہوندا انہاں نوں ویکھ کے سید لمبیا یاد آ جاندے نے بول اے تو جس دی محبت ہوے ان دی گل دی بھی اہمیت ہوندی ہن میں عرض کراں کہ محمود غزنوی سرکار دی جو گل سناونی ہے پہلو شخصیت دا تعارف تے کراواں بولو ذرا سیدنا فاروق کتنا وقت ہے دور ڈیڑھ کی وقت ہو گیا ڈیڑھ ہو گیا 2 بجے تک ادھا گھنٹہ کر سو برداشت بولو ذرا ذوق نہ سبحان اللہ سجنا صدقے جاواں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سچے خادم اللہ رات نو نکل پینا گلیاں دے اندر چکر لاؤنے کو بھوکا ملے روٹی کھواواں دکھی ملے دکھیاں دے کام آواں معمول دے مطابق مدینے دیا گلیاں میں چکر لا رہے تھک ہر کے ایک گھر دی دیوار نال ٹیک لا کے بہ گئے ادھی دنیا دا بادشاہ دیوار تے پنجے ہی بیٹھا او بیٹھے نے گھر وچوں ماں دھی دا مکالمہ ہوئے ماں آکھدی ہے او دھیے اٹھ دودھ وچ پانی پا اگو بیٹی آکھدی ہے ماں میں نہیں پاؤنا بادشاہ خلیفہ اس کام نو حرام آخدا ہے میں نہیں پاؤنا اگو اما آخدی او دھیے فاروق اعظم سانو کیڑا ویکھدا ہونا محلہ وچ آرام پیا کردا ہونا ہے اوے اٹھ دودھ وچ پانی پا دھی آخدی ہے نیما فاروق نہیں ویکھدا فاروق دا رب تے ویکھ رہا ہے میں دودھ وچ پانی پاؤنا ہی نہیں آہا بیلیا اینو آخ دینے اندر دی پریزگاری اینو آخ دینے اندر دی پریزگاری او محفل وچ پاک پاک بن مویں صوفی بن مویں لکھ بندہ رہ جاویں تینو جگ تے صوفی آکھے گا
اللہ رسول دی بارگاہ وچ کوفی ہوواں گے جے اندر دا پرہیزگار بن جائے گا تنہائی دا پرہیزگار بنے گا رب تیرے چرچے بابے فرید وانگو عام کر چھوڑے گا ہن گل سمجھی سیدنا فاروق اعظم سن رہے نے خوش ہو گئے دل دے اندر خیال آیا او فاروق اگر نو ہووے تے انج دی ہونی چاہیے گھر گئے نے آپ دے بیٹے سیدنا آسم پاک رضی اللہ تعالیٰ عنہ خوارے سن فرمایا پترا تیرے واسطے بیوی لب لئی اپنے واسطے نو لب لئیے کیا میری خوشی وچ تیری بھی خوشی ہے صدقے جاواں نبی دا غلام سی ڈبل ایم اے والا چبل ایم اے والا نہیں سی انہیں آکھنا سی ابا خیر ہی میں محنت کردا رہا ہن تو میرے ہی مستقبل دے فیصلے تو کرے گا نا میں زندگی گزارنی ہے پر ایک کملے بچے دا کملے پتر دا کم بندا ہے بے دین پتر دا کم بندا ہے بے ادب پتر دا کم بندا ہے جڑا والدین نو تھو کے جواب دے او سیدنا فاروق اعظم دے بیٹے عرض کرتے نے ابا جی جو تھوڑی پسند ہے میری بھی وہی پسند ہے ہن بیٹی بیٹے دا توجہ فرما اس تھی تے اس نوجوان دی شادی ہوئی رب دے گھر خانہ خدا نکاح ہوئے صدقے جاواں دین ویکھ کے رشتہ داری لگی سی اللہ نے انہاں دو پیو انہاں بیٹی بیٹے وچوں ایک بیٹی دتی رب دی رحمت ہی سی اس بیٹی وچوں سیدنا عمر بن عبد العزیز او بادشاہ ہوئے نے ہائے ہائے لفظاں تے غور کر یار او بادشاہ ہوئے نے پیاز مہنگا ہو گیا وزیر آیا عرض کردہ سونیا بازار دے اندر پیاز مہنگا ہو گیا سیدنا عمر بن عبد العزیز بازار نہیں گئے انہاں نوں تاجراں نوں پوچھیا کہ مہنگائی کیوں کیتی جے آپ سوچن لگ پے کہن لگے عمر بن عبد العزیز لگدا تیرے کول اج نبی دی کوئی سنت چھٹ گئی ہے تحریک کیتی سوچ بچار کیتا ہے سمجھ آیا اج فجر دی نماز نال مسواک نہیں کیتی توبہ کیتی وضو فرمایا مسواک فرمائی نفل پڑھے رب تو معافی منگی اتنی دیر میں ایک بندہ عرض کردا سونیا پا اسے بات ہی ہو گیا ہے او بیلیا الناس علی دین ملوکہم آقا نامدار فرماوندے نے قوم بادشاہاں دے دین تے ہوندی ہے ساڈا کلندر اقبال بھی فرماوندا جے ذوق ہوے سناواں جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے مولویاں نو آکھنا لیا مولوی مر جان تے امن ہو جائے مولوی سیدھے ہو جان تے جگ سیدھا ہو جائے چلیا مولوی دا دوجا درجہ پہلا درجہ بادشاہاں دا ہوندا ہی بول ذرا ذوق نال سبحان اللہ خیر اس بچے وچوں عمر بن عبد العزیز رحمتاں دیاں لینا لگدیاں گئیاں شاہ فرخ افغانستان دا بادشاہ اللہ دا ولی ایسے تھی پتر چو توجہ محمود غزنوی ایسے تھی پتر وچوں آپاک پتن شریف دا بابا فرید بھی انہاں دی اولاد آئی اور قیامت تک کے برکتاں لگیاں ہی رہنیاں نے ہن سناواں محمود دی گل سمجھو آپ دے ایاز غلام سن اے تانوں سارے نوں پتہ ہے میں کتوں پڑھیا منہاج القبول فی آداب الرسول ایڈا موٹا رسالہ ہے ان دے وچوں ایک گل تہاڈی بارگاہ وچ پیش کرن لگا کہ ایاز غلام سن او تانوں شعر بھی سنایا نا آپ دے بیٹے سن ایاز پاک دے بیٹے سن ہائے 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 پتر بیٹھ جا بچہ بیٹھ جا
ایاز پاک دے بیٹے سیدنا محمود غزنوی رضی اللہ تعالیٰ عنہ دی غلامی دے اندر ہر ویلے رہنا، نال رہنا۔ فقیر بادشاہ سن، اپنی تربیت دی خاطر اپنے اندر دے بیڑے نو صاف کرن دی خاطر ایاز پاک دے بیٹے نال ہی رہنا، خدمت کردیا رہنا۔ ایک دن آپ فرماؤندے نے، اے ایاز دیا پترا، او ایاز دیا پترا، لفظاں تے غور ہوے، گل کھجاونی نہیں۔ اے ایاز دیا پترا لوٹا پانی دا دے، اساں وضو فرماونا ہے، لوٹا پانی دا دے۔ حضرت ایاز سن رہے ہیں، پریشان ہوئے کہ پہلے محمود غزنوی رضی اللہ تعالیٰ عنہ میرے پتر دا نام لے کے بلاؤندے سن، اج ایاز دا پتر کہہ کے بلا رہے نے۔ لگدا ہے میرے بیٹے نے بے ادبی کر چھڈی، کوئی حکم عدولی کر چھڈی، کوئی نافرمانی کر چھڈی ہے، جس وجہ نال اج میرے پتر دا نام نہیں لے رہے۔ ہاتھ دا نعرض کر دینے، او میرے آقا و مولا، اگر میرا بیٹا تھوڑا نافرمان بنیا ہے، مینوں حکم کرو، میں اپنی محبت دل والی محبت تینوں آگ کر چھڈاں گا، اپنے دل وچ پتر رہن دینا ہی نہیں جے تینوں ناراض کر دے۔ حضرت محمود غزنوی فرماؤندے نے، غسل فرماؤن تو بعد آ فرماؤندے نے، او ایاز او گل اصل وچ نہیں کہ تیرے پتر نے ساڈی نافرمانی کیتی ہے، یا گستاخی کیتی ہے، یا بے ادبی کیتی ہے، نہیں نہیں، اصل وچ میں بے وضوئی دی حالت وچ ساں، جنابت دی حالت وچ ساں۔ تیرے پتر دا میرے مدنی دے نام نال ہم نام سی، تیرے پتر دا نام محمد سی، میرے ادب تے غیرت گوارا کیتا ہی نہیں، او بے وضوئی دی حالت دے اندر سونے دے ہم نام دا ہم نام ہی لے لے۔ اور سونیا مسلماناں تے پھر شان شاہیاں بھی تے انہاں ہی ٹھمکاونیاں نے نا، بادشاہیاں بھی تے عزتاں دی انہاں ہی کرنیاں نے نا۔ اور جڑے مدنی تے ہم نام سونے لاجپال دا نام بے وضوئی دی حالت وچ لینا گوارا نہیں کردے تے بے ادبی شمار کردے نے۔ او چلیا او قرآن دے کنے اداب کردے ہون گے، خود سید الانبیاء دی ذات دے کنا پیار تے محبت تے تعظیم کردے ہون گے۔ مشہور واقعہ نہیں سنی صلح حدیبیہ دے موقع تے؟ توجہ ہے جی؟ تہاڈیاں گلاں سنا کے صرف مقصود ہے کہ اس ادب والے کام تے داد دینی اور اپنے دلاں وچ ادب مصطفیٰ اور ادب قرآن نو وسانا۔ بس اگر اے آ گیا ساڈا قرآن مال شریف بناونا بھی انشاءاللہ اللہ دی بارگاہ وچ قبول اسی سمجھاں گے، اور مسجد خانہ خدا اہل سنت و جماعت مذہب حق حنفی بریلوی دے عظیم منصوبہ انشاءاللہ العزیز اساں سمجھاں گے، اللہ سونا قبول فرما لے گا اگر تساں محبت بخائی۔ توجہ ہے جی؟ صرف کوئی مقصود ہے نہ داد لینا، نہ چندہ، نہ بندہ۔ توجہ ہے جی؟ یہ تمہیں پتہ ہے اللہ دے فضل نال دن رات دیاں محنتاں دا نتیجہ ہے۔ انہاں دا حال ویکھ لو، میں انہاں نوں اج تو 10-15 سال پہلے زیارت کی، یعنی دیکھدا تے رہنا، لیکن 10-15 سال پہلے جدوں انہاں نے ویکھیا سی انہاں دی صحت واہ سی۔ توجہ ہے جی؟ دن رات محنت کر کے، یعنی محنت تو مراد دن رات بیانات کر کے اپنا بھی حلال کمائی نال پیٹ پال رہے ہیں، اور اللہ دے پاک قرآن محلہ بھی افتتاح۔ ایک تھوڑے پیسے نہیں لگے، کم از کم 10 لاکھ روپیہ ہے جی، کم از کم 10 لاکھ روپیہ مسجد بننی، یہ بھی پیسے لگنے نے۔ سچی بولے جی، تھوڑے پنڈ والے تے جن دوست بیٹھے نے، کدی جوید صاحب نے تھوڑے اگے ہاں ایک نیکی واسطے رغبت دلان واسطے کہہ چھڈیا ہوئے تے ثواب ہے نا، لیکن کوئی گلا کوئی پرچی جھنڈی پھڑا کے بالاں نوں کھلا رہا ہوئے، حصہ پائی جو نیکیاں کمائی جو تے بیلیا اپنے محبت دے نال جو کام کر رہے ہیں تے ساڈا حق بندا کم از کم آکھیے مولانا صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں۔ یہ حق بنتا یار، اتنے دین کی خاطر لفظ نہیں بولتے تو ادھر آپ رگاں پھاڑ کے آنے میاں صاحب شیطان خان قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہے۔ توجہ نہیں فرمائی جی؟ انہوں نے قدم بڑھاوے گا ایک قدم تینوں جہنم لے جان گے، اور رسول اللہ دے قرآن محبت دے مصطفیٰ بڑھاوے گا یہ تینوں جنت لے جائیں گے۔ توجہ نہ بول تو صحیح یار۔ خیر آخری گل کر کے میں اجازت چاہنا ہے ذوق تہاڈا
صلح حدیبیہ دی عروہ نامی کافر آیا، بعد وچ مسلمان ہو گئے سن. بولو ذرا آیا کنج لفظاں تے غور کرو. جاسوس بن کے آیا، مسلماناں دے راز لواں، انہاں دی کمزوریاں لباں، اپنے مشرکاں نوں دساں تے اسی انہاں نوں جنگ شکست فاش دئیے. اچھا جدو مدنی دی بارگاہ چ آیا نا، سبحان اللہ، مدنی چن وانگو بیٹھے نے، تشریف فرما نے، صحابہ ستارے وانگو پھیریاں پہ لیندے نے. ہائے ہائے ویکھدا کیے آقا نامدار نے وضو واسطے پانی مبارک منگایا ہے، پانی لیا لوٹے دے اندر، صحابہ پاؤندے نے، آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم دے ہاتھ شریف تے پانی مبارک آیا ہے، چہرے پاک تے پایا ہے، چہرے پاک نال مس ہو کے جیڑا پانی تھلے ڈگدا ہے، قطرے ڈگدے نے. صحابہ بھج بھج دوڑ دوڑ انج لگدا ہے لڑائی پی گئی ہے. او بھج بھج قطرے تھلے نہیں جان دیتے، اپنے ہتھاں تے چا کے چہریاں تے جسماں تے مل لیندے نے. او کافر ویکھ رہا ہے، جے مدنی لجپال لوا دے دہن شریف صاحب تھک مبارک سٹ دے نے، صحابہ بھج بھج کے ہاتھ کر کے چک لیندے نے، زمین تے بھنجے تھلے ڈگن دیندے ہی نہیں، چک کے اپنے چہریاں تے مل لیندے نے. جے آقا نامدار اپنا فضلہ مبارک آخدے نے فضلہ، لیکن میں بے ادبی سمجھنا وہاں فضلہ مبارک صاف کر دے نے، آقا نامدار زمین نبی دے یار زمین تے ڈگن نہیں دیندے، چک بھج بھج ہتھاں اوتے رکھ کے چہریاں تے جسماں تے مل لیندے نے. کافر ویکھدا رہا، ویکھدیاں ویکھدیاں تے پسینے چھٹ گئے، حوصلے ٹوٹ گئے، بھجیا اپنے کافراں وچ گیا کہن لگا او بیلیو اساں مسلماناں نال جہاد جنگ نہیں کر سکدے. انہاں آکھیا مرے دلیر بن کے گیا سیں، بزدل بن کے آ گیا ہے، کی ویکھ آیا ہے. آخدا ہے میں بڑے بڑے کیسو کسرا دے بادشاہاں نال رہیا واں، بڑے بڑے امیراں رئیساں نوں ویکھیا ہے، کوئی کسے دا غلام اینا ادب نہیں کردا جن محمد پاک دے غلام دا ادب کردے نے. آکھدے نے او کی ویکھ آیا ہے؟ آکھے میں ویکھ آیا وہاں جے آقا نامدار وضو فرماؤندے نے، چہرے تے پانی پاؤندے نے، قطرے تھلے ڈگدے نے، نبی دے یار بھج بھج کے قطرے زمین تے تھلے ڈگن دیندے ہی نہیں، چک کے اپنے چہریاں تے جسماں تے مل لیندے نے. جے آقا نامدار تھک مبارک سٹ دے نے، اس دے یار تھک پاک نو تھلے ڈگن دیندے ہی نہیں، چک کے چہریاں تے مل لیندے نے. جے سونا فضلہ مبارک صاف کردا اے، اس دے یار اس فضلے پاک نو تھلے ڈگن دیندے ہی نہیں، چک کے چہریاں تے جسماں تے مل لیندے نے. کہن لگا او جڑے پانی دا قطرہ نہیں ڈگن دیندے انہاں محمد پاک دا خون رڑن دینا ہی نہیں. چلے جاؤ قسم خدا دی ایک ادب دی دولت نہ ویکھی، اس ادب دا صدقہ کافراں دے حوصلے ٹوٹ گئے، مسلماناں نو فتح ہو گئی. بغیر جنگ تو ادب دی وجہ نال مسلمان پہ جہاد جتدے، جنگ پہ جتدے نے. او چلیا ایک گل کر کے ایتھے جڑا میں ذہن چ نقطہ آیا رب دی طرفوں او تہاڈی بارگاہ وچ پیش کراں صدقہ میرے خواجہ محمد شفیع لجپال دے جوڑیاں مبارکاں دا. اے لوگ تہاڈا او عرض کر دینا او بیلیو توجہ وقت تھوڑا ہے حضور، وقت تھوڑا ہے. شیر کلندر رحمت اللہ تعالی علیہ. اور مسلمانہ مدنی لجپال دے وضو دا پانی تھلے نہ ڈگن دینا میری نویاں بندیاں نال کلام ہے، دوستاں نال جڑے
سجیوں کھبیوں وہ جڑے سلنڈر دیاں جناب سلنڈر تے چولاں والی بوری تے کلمہ پڑھو تے کلمہ پڑھو باں لائی ہوندی نے دین دے ٹھیکیداراں انہاں دا شکار ہو جاندے نے یا انہاں جانتے جی اس پارٹی نو انہاں دا شکار ہو جاندے نے محض انہاں دی بے ادبی تے گستاخیاں سن کے انہاں دی محبت واسطے انہاں دی عقیدے دی اصلاح واسطے گل کردے ہیں جے ذوق ہے تے او مسلماناں مدنی دے پانی مبارک مس ہوئے نو تھلے نہ ڈگن دینا قرآن وچ نہیں آیا حدیث پاک وچ نہیں آیا لفظ ہے سونا تھک مبارک سٹے ان تھلے نہ ڈگن دینا نہ قرآن چ آیا نہ حدیث وچ آیا مدنی فضلہ مبارک صاحب کرنا قرآن وچ آیا نہ حدیث وچ آیا کہ تھلے نہیں ڈگن دینا مدنی دے یاراں ڈگن نہیں دتا بولو تو صحیح یار معلوم ہویا جس چیز نو دل آکھے کہ اے ادب ہے اے کی ہے ادب ہے ادب واسطے نہ قرآن دی لوڑ ہے نہ حدیث مبارک دی لوڑ ہے دل آکھے ادب ہے اونوں کر لے رب سونا برکتاں تے رحمتاں ہی دے چھڑ لے بولو تو صحیح یار تے جڑے مدنی دا نک فضلہ مبارک دی اینی تعظیم کر دے نے چہریاں تے مل لیندے نے افسوس ہے افسوس مدنی تے رو دین چھو لئیے تے کوئی ٹمب وجے تے ڈانگ وجے تے ترو کے پیچھے کر دینا تے شرک دا فتوی لا دینا میرے خیال دے اندر اے عین توحید ہی ہے کی خیال ہے دوستان گرامی اللہ سونا مدنی دی عزت دا صدقہ امت مصطفیٰ نو با ادب بنائے شیر سنا کے دو گلاں کر کے اجازت چاہنا یعنی رغبت دے حوالے نال ہے ذوق تہاڈا فرمائش بھی ہوئی تعظیم جس نے کی ہے تہاڈا ذوق نہیں ویکھیا میں چلو میں گل سناواں گا تے پھر شیر نے سواد دینا ہے شیر سناواں گا تو پھر سواد آئے گا یہودی سی یہودی لفظاں دا کرو یہودی سی یہودی ایک دن انہیں مدنی دا بڑا گستاخ سے بڑا بے ادب انہیں اپنی ترائد کھولی تے مدنی دا نام مبارک سامنے آیا آسمانہ تے مدنی دا نام احمد زمینہ تے محمد صلی اللہ علیہ وسلم اس ظالم نے نام مبارک نو پھاڑ دیتا نعوذ باللہ من ذالک نقل کفر کفر نباشد لفظاں تے غور ہوئے اگر دوجا دن ہویا نا انہیں کھولی تے چوں جگہ تے لکھیا پیا اس صحیح گل پیا سناونا توجہ نہیں فرمائی ہے نزہۃ المجالس شریف دے اندر لکھیا ہے امام صفوری دی اگو دوجا دن آیا انہیں چارے نام ہی پھاڑ نام مبارک پھر پھاڑ دیتے بند کر کے بغض لے کے سو گیا تیجا دن ہویا پھر کھولی چون دی جگہ تے 8 باری لکھیا پیا پھر پھاڑ دیتے نعوذ باللہ اگو اگلا دن ہویا نا تے 12 جگہ تے لکھیا پیا ہاتھ تو آواز آئی تے دل چ خیال آیا مرے ایک رب نو نام بڑا ہی پسند ہے تو انج کردا جائے گا تیری ترائت مک جائے گی محمد پاک دے اسم نال ہی بھری جائے گی ایتھے ہی رک جا تے نبی دا کلمہ پڑھ لے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام ٹر دیا پھر دیا نا اللہ سونے کا نام اخبار تے آ جاوے ہاں جی اشتہار دا ٹکڑا ڈگا ہوئے کوئی کاپی اخبار تے لکھیا ہوئے کسی کتاب تے لکھیا ہوئے قسم خدا دی کر کے نا
چدراڑ وچ فرق نہ سمجھی، اپنی رقبے دے اندر تیری تعظیم دے اندر فرق نہ سمجھی، اللہ دے نام مبارک نو روڑی تو بازار چوں کھیلی جو تو چاہے گا، جے رب سونا شرابی نو ولیاں دا سردار بنا دے ادب دی وجہ نال تے لج پالا رب دی رحمت دے دروازے بند نہیں ہوئے، رب کلا بشر حافی سرکار دا رب نہیں۔ اب بولو امرو ساڈا بھی رب ہے، آن تک قیامت تک ساری مخلوق دا رب ہے، اے کام کر اللہ سونا تو جہان جناب میں عزت عطا فرمائے گا، اور اے لے جاؤ رغبت لے جاؤ، اللہ مال دیتا ہی عزت دیتی ہے پیسہ ملے ہی، میں بطور رغبت عرض کرانگا اپنے اپنے علاقے چ اللہ دے قرآن محل بناؤ، جگ نو بخاؤ کہ مرو سنیاں کول ادب ادب ہے ہی سنیاں دیکھو، تعظیم کرو رب دے پاک قرآن دی، محفوظ کرو مقدس اوراق، اور انشاءاللہ العزیز ساڈے بزرگ فرماوندے نے ہور کوئی عبادت قبول ہوے نہ ہوے، اے اللہ دے قرآن دی تعظیم تے ادب والی عبادت رب ضرور قبول فرماوے گا، اساں امید رکھنے ہاں، توجہ نہیں فرمائی تے انشاءاللہ العزیز رب مال چ کمی نہیں کرن لگا ہے، ذہن چ رکھیا جی رب دے دین قرآن دے ادب تے لاویں گا، رب مال چ کمی نہیں 70 گنا تینوں واپس لٹائے گا، یہ پکی گل جے دا دنیا 70 آخر دنیا تے بھی لبدا تے آخرت دے اندر بھی لبدا ہے۔ آخری گل اسے جذبے دے ذوق دی خاطر کر کے شیخ سعدی رحمت اللہ علیہ دی حکایت سنا کے گل مکاونا سنا دیا، بلکہ بہت کچھ بیان ہو گیا ہے، ہون کچھ اپنے خیالات دا اظہار، اپنی محبت دا اظہار حضرت علامہ مولانا قبلہ قاری محمد جاوید احمد چشتی صاحب فرمان گے، اور اللہ تعالیٰ دی بارگاہ چ قوی امید ہے اللہ تعالیٰ انہوں نے اس محبت اور ادب دا اجر عظیم عطا فرمائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔